پیار، اتفاق، اتحاد ہونا چاہیدا اے۔ اوئے اسی کدوں کہنے آں فساد ہونا چاہیدا اے؟ ساڈا تاں مطالبہ اے پوری کائنات وچ گلی گلی آقا دا میلاد ہونا چاہیدا اے۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ میں تہاڈا دوست محمد علی خضر۔ تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ تے جناب شام the time ہو رہیا اے تے میں اک محفل پاک دی تیاری کر کے محفل واسطے جانا چاہ رہیا ہاں۔ تے تسی وی لاگ دے نال رہنا، انشاءاللہ تعالیٰ تہانوں وی لاگ بہت زیادہ مزہ دین والا اے۔ ابو جی۔ جی جی، ہاں تصور علی۔ امی تہاڈے واسطے اک سرپرائز لیا۔ تے لے، کی سرپرائز آیا اے؟ خیر اے؟ پتہ نہیں، کوئی گفٹ اے۔ چلو لیاؤ کھاں۔ کی گفٹ تصور علی، چائی ودے ہو؟ ہاں؟ کھول کے چیک کر لو۔ کھولو۔ او واہ جی واہ، کیا بات اے! ایہہ تے کوئی جیکٹ لگدی پئی مینوں۔ ہاں جی، کھولو، ایہہ سامنے کرو کھاں۔ ایہہ جی میری بیگم نے میرے واسطے گفٹ لیا، تصور علی دی ماں نے۔ تے میں جناب، اک مینوں ایتھوں واقعہ یاد آ رہیا اے، واقعہ یاد آ رہیا سیالکوٹ دے اندر جیہڑا اک واقعہ پیش آیا اے جناب۔ اچھا، ایہہ گفٹ لیا نے؟ ہاں جی۔ ایہہ میرے واسطے سرپرائز اے؟ ہاں جی۔ کیا بات اے، دل راضی ہو گیا کہ۔ جی ناظرین، تصور علی دی والدہ نے میرے واسطے گفٹ لیا اے۔ اور جیہڑا سیالکوٹ دے اندر اک واقعہ پیش آیا، تسی شاید نیٹ تے سن لیا ہونا اے۔ ایہہ جیہڑی اک عورت نوں اتنا جناب اوہناں تے ظلم ہویا، اوہناں دے پیٹ دے وچوں نا بچہ اوہناں نے لون دی کوشش کیتی اے، کیونکہ اوہنے اپنے خاوند دے نال نا پسند ہی اوہناں دی شادی آہی، اوہدا خاوند باہر آ بیرون ملک۔ اور جیہڑی اوہدی مطلب سس آہی نا، اوہ اوہنوں اچھا نہیں سمجھدی آہی۔ اوہنے اوہدے نال ظلم کیتا، حالانکہ اوہدی بھتیجی آہی کہ کوئی اسے طریقے رشتے داری ہے اوہدی۔ سیالکوٹ دا بڑا مشہور ویڈیو وائرل ہوئی، تسی سن لیا ہوسی۔ اور ایہہ میری بیوی نے، میرے واسطے تو ملکہ عالیہ اے، میری شہزادی اے، اوہنے میرے واسطے گفٹ لیا۔ اسے طریقے اگر میاں بیوی دے درمیان وچ محبت ہووے تے خصوصی طور تے اوہناں لوکاں اتے ضرور نظر رکھی کرو جیہڑے تہاڈے کولوں جیلس ہوندے نیں۔ اوہ ہن اس ماں نوں کی کہواں گے جیہڑا اتنا وڈا جنہیں ظلم کیتا، جیہڑا سیالکوٹ دا واقعہ پیش آیا اے۔ اس عورت نوں کی، اوہدے پیٹ وچ بچہ ہا اور اوہدا جیہڑا خاوند آ اوہ بیرون ملک آ، دوواں دی پسند دی شادی آہی۔ تے سس نے کی کیتا، مطلب اس بندے دی ماں نے کی کیتا اے، اوہنوں کوئی بنھ کے اوہدے پیٹ دے اتے نا بلیڈ نال ٹک لا کے تے بچہ وچوں لون دی کوشش کیتی کہ آدی بیٹی نوں دے دینی آ تے نونہہ توں وی جان چھٹ جاسی۔ بعد وچ اوہنوں چھوٹے چھوٹے ٹکڑے کر کے اگ اتے جلا کے تے جناب اوہنوں بعد وچ سٹیا گیا۔ آکھدے نیں نا، قتل نہیں لکدا۔ پیارے دوستو، اگر تہاڈیاں بیویاں نال تہانوں محبت ہے تے ایہدا مطلب ایہہ نہیں ہے کہ بندہ کوئی رن مرید ہو جاندا اے۔ بیوی نال اگر محبت کرنا نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی سنت وی ہے۔ سرکار دو عالم نے دسیا، حضرت خدیجۃ الکبریٰ دے نال شادی فرما کے آپ نے فرمایا، اگر وڈی عمر دی عورت ہووے تے اوہدے نال کیویں رہنا اے، اور سب توں چھوٹی عمر دی اگر حضرت عائشہ پاک، عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا، سرکار دو عالم نے اوہناں نال شادی فرما کے دسیا اے کہ اگر چھوٹی عمر دی ہووے بیوی تے اوہدے نال کیویں سلوک کرنا اے۔ اس واسطے ہن اس ماں نوں کی کہو گے کہ اوہدے پیراں دے تھلے واقعی ہی جنت رہ گئی یا کہ جنت نہ رہی۔ بہرحال میں محفل واسطے جا رہیا ہاں اور جیہڑے تصور علی دی والدہ صاحبہ نے میرے واسطے گفٹ لیا، اوہ میں پہن کے ٹوپی کر کے تے جناب پورے وی لاگ دے نال رہنا، تہانوں بہت زیادہ لطف آن والا۔ واہ جی واہ، کمال ہو گیا جی۔ جی ناظرین، میاں بیوی دی جیہڑی محبت ہوندی ہے نا، ایہہ کوئی رن مریدی نہیں ہوندی۔ میاں بیوی دے اندر اتنی محبت ہونی چاہیدی ہے، اک دوسرے نوں گفٹ دیون نال محبتاں ودھدیاں نیں۔ تے بالکل جی، کدی کدی سرپرائز اس طریقے دینے چاہیدے نیں، آدی بیوی نوں دے دتا کرو اور بیوی جیہڑی اوہ اپنے شوہر نوں دے دتا کرے تاکہ اوہناں دیاں محبتاں ودھدیاں رہن۔ اور محبت جیہڑا نام ہے نا، اوہ ہے اعتماد دا، اک دوسرے تے اعتماد کرنا۔ ہن پتہ نہیں مینوں پورا وی آؤندا ہے کہ نہیں۔ تصور علی۔ ہاں، تصور علی، پورا آیا؟ ہاں جی۔ ٹھیک ہے۔ ایہہ کی شے ہے بھائی؟ ایہہ کی؟ تے ایہہ جیب وچ ہووے تے ایہدے وچ موبائل لا کے کناں لا لے؟ ہاں جی، لکیاں۔ اچھا، ایہنوں کتے قابو کرنا۔ ہن دسو تصور علی صاحب، ہو گیا میچنگ؟ جی۔ تصور علی صاحب، تیری والدہ نے گفٹ تاں ماشاءاللہ خوبصورت لیاندا ہے۔ اللہ پاک تیری عمر دراز کرے، تیری والدہ دی عمر دراز کرے۔ تے اللہ کریم اسے طریقے، جس طریقے میاں بیوی دا پیار ہونا چاہیدا ہے، اللہ پاک ہر میاں بیوی دا پیار سلامت رکھے۔ اور ناظرین، تہانوں میں اک ایہہ ماتحت صلاح دے رہیا ہاں، پنجابی والیاں نوں خاص کر، کہ بیوی نوں تحفہ دیون لگیاں کدی وی نہ شرماؤ، اور بیوی وی اپنے خاوند نوں تحفہ دیون لگیاں کدی وی نہ شرماوے، کیونکہ تحفہ دینا نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت وی ہے اور ایہدے نال محبتاں وی ودھدیاں نیں۔ اگر دنیا دے وچ کوئی تہاڈا خیر خواہ ہے تے نیک پاک دامن بیوی ہی ہے جیہڑی تہاڈی خیر خواہ ہے۔ اگر بیوی واسطے کوئی نیک، مطلب کوئی خیر خواہ ہے تے اوہدا شوہر ہی ہے۔ اس واسطے ضرور نظر رکھیا کرو، ماں دے پیراں ہیٹھ جنت ہے۔ ماں دے حقوق علیحدہ نیں، بیوی دے حقوق علیحدہ نیں، بھیناں بھائیاں دے حقوق علیحدہ نیں۔ اگے چلنے آں محفل وچ اور باقی دا ولاگ وی تہاڈے نال شیئر کردے آں۔ تصور علی، توں تے نہیں جانا محفل وچ؟ نہیں، میں ابھی تک تہاڈے نال ہی۔ اچھا، چلو ٹھیک۔ اج میرا اک شاگرد وی میرے نال ہے، اوہنے وی پڑھنا ہے تے جناب اوہ میرے نال جا رہے۔